یزیدی مقابلے دے اندر آئے، آخر مقابلہ کہندہ آئی امام حسین دے نال مقابلہ کرنا آئی۔ اے یزیدی خیال کرے ننترائے دیوارہ دا بکھا پیاسا ہے، مگر امام عالی مقام فرمایا کیا ہوا 3 دن کا بھوکھا اور پیاسا ہوں، ارے پھر بھی جان لو محمد کا نواسا ہوں، ہمارے گھر فرشتے بھی اجازت لے کے آتے تھے، ہم جو سو جاتے تھے فرشتے جھولا جھولاتے تھے۔ 8 یزیدی مقابلے دے اندر آئل پر امام عالی مقام نے ہاں دے 8 یزیدے کو واصل جہنم کر دیتا۔ عمر بن سعد چلاون لگا کھن لگا ایک ایک نہیں دو نہیں، یکدم حملہ کر دیو، تیران دی بارش نیویاں دے انیاں سدیاں کر دیو، ہر پاسو تیران دی بارش، 32 زخم تلوار دے، 33 زخم نیوے دے، تیران دا کوئی شمار نہیں۔ پر امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو آپ نے رخ کیتا سواری دا کعبے دی طرف، خیال فرمایا آخری بار میں رب دی نماز تے ادا کر گنا، نماز دا ٹائم ہے۔ جنہ کعبے دی طرف رخ کیتا، انہاں ظالمہ نے تیران دی بارش کی تھی، سواری دا رخ تبدیل ہو گیا، امام عالی مقام آسمان دی طرف نٹھا، عرض کیتا مالک کائنات نماز تے دی میں کو پڑھانا نہیں دے دے، اے شام سہر دے باسی میں کن دو نماز دی نیت کرا آتے کے دے بنا اللہ راسی الغیب کنوں آباد آئی ناتے سید اداسی جن دو نماز دی نیت کرے سے میرا کعبہ پھر دایا سی۔ امام عالی مقام امام حسین نے کربلا دے اندر کیسی نماز ادا فرمائی، یار 22,000 یزیدی ایک پاسے، نواسہ مصطفیٰ نے کربلا دے اندر نماز ایسی ادا کر دکھائی کہ رہ دی دنیا تک ہندی کوئی مثال نہیں پیش کر سکتا۔ کیوں؟ اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے، اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے، سجدے تو سب نے کیے پر اس کا نیا انداز ہے، اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے۔ دیکھو پوری کائنات اللہ دی بارگاہ دے اندر سجدہ کریں دیئے، مشرق والے، مغرب والے، شمال والے، جنوب والے، زمین و آسمان والے، ہر چیز اللہ دا ذکر کریں دیئے، مگر جیرا ذکر امام حسین کربلا دے اندر کیتا ہے، جنہ آپ دا جسم نازنین زین کنو زمین دوتے آیا، شمر پلین تلوار چاہ کے آیا، امام عالی مقام فرمایا شمرہ کربلا مضافات دے اندر جمعے دیا زانہ پہ ہوں دینا، میری جمداللہ دی عادت ہے میں آج تک نماز قضا نہیں کی تھی، میں آخری بار رب دی بارگاہ دے اندر سجدہ تے کر گنا، کیسا سجدہ ادا کیتا، فرمایا انعام دا ٹائمے تو بھی انعام جنسے میں بھی انعام جنسا، مگر فرق ہے تو انعام یزید پلیت کنو گنسے میں انعام رب قدیر کنو گنسا، تو انعام دنیا دی دولت گنسے میں جنت جوانہ دا سردار رہا ہوں، اور تو جرے گردن کٹ کے انعام گنسے میں گردن کٹا کے انعام گنسا، دیکھو دنیا دی شاہی ملوے سی میں جنت جوانہ دا سردار، لوگو کون جوانے وچ کر پل دے بنیا خاص وفادہ جج رہ گے، جن دے ناز نماز کرے بنیا دین سلام دی دھاج رہ گے، بے پرد خدا جکو جلوے دکھائے کتی وصل وصال دا حج رہ گے۔
تورے سر سانگ دہا رکھی کھیر بطول دی لگ رہے امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے سر سجدے دے اندر رکھیا ظالمہ نے تلوار دوار کیتا سر تنل جدا کیتا انا للہ و انا الیہ راجعون مگر امام عالی مقام امام حسین دا سر انور نیزے دوتے بلند کیتا اور جسم کربلا دی سرزمین دوتے ہیں جسم انج قرآن دی تلاوت کریں دے سر انج قرآن دی تلاوت کیوں نہ یارو جنہ دی عظمت رب ذوالجلال خود قرآن دے اندر بیان فرماوے فرمایا انما یرید اللہ لیذہبا عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ایک بندہ سبحان اللہ چاہیے تو سبحان اللہ سارے نال کیا ہو جاؤں بہرحال توجہ طلب جملے سیدنا امام عالی مقام امام حسین نے بڑی عظیم قربانی دیتے آج مسجد آباد انتا امام حسین دی قربانی دا فرمایا مسجد دے اندر آزان مل دی پئیت ایوی کربالا دے اندر امام حسین دی قربانی دا صدقائی جسم کربلا دے ہوتے سرنے دے دی انی دے قرآن دی تلاوت ویدہ کریں گے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم میرا سر انور کنو قرآن دی تلاوت دی آواز ہے کہیں نے کیا ہی خوبا کیا حق آکھ کے سید کربل وچ باطل کو ناکام کتے کائنات دے صابر من گے ہل یہ صبر دے چرچے عام کتے مقتل دے وچ تیغ دی دھار تھلے خالق دے نال کلام کتے جن عامر شام روانہ تھے ایک سانگ دیش کو سلام کتے اور توجہ طلب جملے آخری جملے کربلا دے اندر امام حسین یا سیدہ زینب جنہ کربلا دے سرزمین دوتے عظیم قربانیاں دیتے ہیں امام حسین نے اپنے لخت جگر قربان کیتے سیدہ بی بی زینب پاک نے اپنے بیٹے قربان کیتے آن محمد یارو ایسی عظیم قربانی پر پردے دے بھی حفاظت انہیں کیا ہی خوبا کیا لاجپال حسین دی بہن زینب لاجپالی تے لاجپال رہی تورے پابند ہائی وچ پردے دے ہر حال پھرا دے لال رہی ہر لاش تے بی بی الحمد پڑے آتے دین دکھے تے بھال رہی تو من احسان شہینیوں دے دلی نال پھرا بھائی بھال رہی قربانی کربلا دے میدان دے اندر سیدہ بی بی زینب پاک نے دیتی اللہ رب العزت حاضری قبول فرماوے حاضری مقام دے ٹائم آیا دے لیٹ گئی دیکھو کمال دی گال ہے حافظ